ਇਹ ਜਿਹੜੇ ਮੀਆਂ ਬੀਵੀ ਲੜਦੇ ਨੇ, ਆਏ ਦਿਨ ਤਮਾਸ਼ਾ ਲਾਉਂਦੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੇ ਸਵਾਏ ਆਪਣੇ ਘਰ ਦੀ ਬਰਬਾਦੀ ਦੇ ਕੀਤਾ ਕੀ? ਗੁੱਸਾ ਨਾ ਕਰਿਓ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਓ, ਆਪਣੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਦੇ ਆਪ ਕਾਤਲ ਜੇ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਛੋਟੀ ਜੀ ਮਿਸਾਲ ਦੇਣਾ। ਬੰਦੇ ਨੇ ਬੂਟ ਪਾਇਆ ਹੋਵੇ ਨਾ, ਬੂਟ ਤੇ ਸੜਕ ਤੇ ਜਿੰਨੇ ਵੀ ਕੰਡੇ ਹੋਣ, ਸੜਕ ਤੇ ਜਿੰਨੇ ਵੀ ਸੰਗਰੇਜ਼ੀ ਹੋਣ, ਜਿੰਨੀ ਵੀ ਧੁੱਪ ਹੋਵੇ, ਪੈਰ ਦਾ ਨੁਕਸਾਨ ਹੁੰਦਾ। ਤੇ ਜੇ ਬੂਟ ਦੇ ਵਿੱਚ ਕੰਡਾ ਹੋਵੇ ਤੇ ਭਾਵੇਂ ਬੰਦਾ ਮਲਮਲ ਤੇ ਚੱਲੇ ਤੇ ਭਾਵੇਂ ਬੰਦਾ ਮਖਮਲ ਤੇ ਚੱਲੇ। ਐ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਓ, ਘਰ ਦਾ ਕੰਡਾ ਜੇ ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਮਾਰ ਕੁਟਾਈ, ਆਪਸ ਦੇ ਅੰਦਰ ਲੜਨਾ, ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਜ਼ਲੀਲ ਕਰਨਾ, ਵੱਧ ਚੜ ਕੇ ਇੱਕ ਦੂਸਰੇ ਤੇ ਬੁਹਤਾਨਬਾਜ਼ੀ ਕਰਨਾ, ਇਹ ਫੱਟ ਫਿਰ ਕਦੀ ਨਹੀਂ ਖਤਮ ਹੁੰਦੇ ਇਲਾ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ। ਜਿਹੜੇ ਲੜਦੇ ਨੇ, ਆਏ ਦੇ ਨੇ, ਮਾਮਲੇ ਕਰਦੇ ਨੇ, ਉਹ ਪਤਾ ਨਹੀਂ ਸਮਝਦੇ ਨੇ ਅਸੀਂ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜਾ ਕੋਈ ਮਾਰ ਕਾ ਮਾਰ ਲਿਆ, ਜ਼ਲੀਲ ਕਰਦੇ ਫਿਰਦੇ ਹੋ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ। ਸ਼ਰੀਕਾ ਬਰਾਦਰੀ ਦੇ ਤਮਾਸ਼ਾ ਵੇਖਦੀ ਏ। ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما۔ حضرات ذی وقار، گرمی اور حبس دے موسم اندر اتنی کثرت اور اتنی محبت اور بالخصوص بر وقت خطبہ جمعۃ المبارکہ اندر تشریف رکھنا، یہ بہت بڑی سعادت، بہت بڑی کامیابی اور بہت بڑے اعزاز دی بات ہے۔ جتوں تک میری آواز جا رہی ہے، سب مرد و خواتین لئی میں صدقے دل نال دعا کرنا، اللہ پاک تہاڈا محبت اور کثرت دے نال بر وقت آنا قبول و منظور کر کے اللہ پاک تانوں بیت اللہ دے حج نصیب فرمائے۔ اللہ پاک تانوں بیت اللہ دے جمعے نصیب فرمائے۔ اللہ پاک تانوں میدان عرفات دی حاضری نصیب فرمائے۔ سرکار پاک دے پیارے معصوم شہر مدینہ شریف دی اللہ پاک بار بار زیارت نصیب فرمائے۔ ایمان تے اللہ زندہ رکھ، اور اللہ ایمان تے موت دے کے جہنم دی گرمی تو اللہ بچا کے اللہ سانو جنت دی مہمانی نصیب فرمائے۔ پچھلے خطبہ جمعۃ المبارکہ اندر اللہ دی توفیق نال میں اس بات دی وضاحت کر چکیا، اپنے بچیاں نو دین پڑھاؤ، بالخصوص اپنیاں بیٹیاں نو دین پڑھاؤ۔ بہت بڑی کامیابی، بہت بڑی عزت، بہت بڑی عظمت، بہت بڑی سعادت اور یہ بہت بڑا اعلیٰ درجے دا صدقہ جاری ہے۔ مدارس تے خرچ کرو، طلبہ تے خرچ کرو، اللہ پاک تانوں بلاواں، مصیبتاں، آفتاں، پریشانیاں تو یہ برکت دے نال بچا کے اللہ پاک تانوں ساری زندگی زوال جیسی تکلیف اور زوال جیسی مایوسی تو بچا کے اللہ پاک تانوں خیر و برکت دے سارے خزانے عطا فرمائے گا۔ جنہ ساتھیاں نے پچھلے خطبے تے عمل کیتا ہے، بڑی اچھی بات ہے۔ جڑے ساتھی کوشش اندر نے مزید کوشش کرو، اگر اپنے بچے بھانجے بھتیجے جوان ہو گئے نے، دیگر بچیاں دے رخ مدارس دی طرف کرو۔ ایک بچہ تہاڈی ترغیب دے نال دینی ادارے اندر ٹر گیا، یا تسی جہدے تے خرچ کردے ہو دین دے عالم تے، قاری تے، حافظ تے، مدرسے تے، یہ تہاڈا ہمیشہ واسطے صدقہ و جاریہ ہے اور جنت دے درجات دی بلندی ہے۔ اللہ پاک سانو ذرا پچھلے خطبے تے مزید غور کر کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آج دا خطبہ جمعۃ المبارکہ اللہ دی توفیق دے نال میاں بیوی دے حوالے دے نال ہوئے گا، ازدواجی زندگی دے بارے ہوئے گا۔ اینو تسی صرف اصلاح دی نیت دے نال سننا ہے۔ میں جیڑی بھی بات اللہ دی رحمت نہ تواڈے پیشے خدمت کراں، جتھے جتھے جو کمی بیشی خرابی نظر آئے، انشاءاللہ اسیں او دی اصلاح بھی کرنی ہے تے اللہ دی رضا بھی حاصل کرنی۔ جیڑا بندہ اصلاح دی گل سن کے آکڑ جائے، الٹا مولوی تے تبصرہ شروع کر دے، سمجھ لو بندہ شیطان دے ہاتھ چڑھ گیا۔ اصلاح دی گل سن کے کمی کوتاہی دا پتہ لگے، آکڑی دا نہیں، پریشان نہیں ہوئی دا، یہ زندگی تربیت دا نام۔ تربیت ہوندیاں بندے نو چٹے آ جاندے نے۔ میں کہنا مرن دے آخری ساہ تو پہلے اگر کوئی بندہ تربیت کر لے تو کامیابی ہے۔ اس واسطے اگر کوئی تلخ ترش بات ہو جائے، پریشان نہیں ہونا، گھبرانا نہیں، بلکہ انشاءاللہ رل مل کے اسی اپنی اصلاح کرنی ہے۔ ایک دعا کرو، اللہ تبارک و تعالی سب مسلمانوں اپنی رحمت دے نال
अज़दवाजी जिंदगी दियां बहारां नसीब फरमाए। बड़े तकलीफ दे हालात ने। कल दी मैं तुहानूं रिपोर्ट देना, तुहाडे फैसलाबाद अदालत च फैमिली कोर्ट जिहड़े ने ना वो 4 ने, और मैनू साथी दस रहे हैं शेख एक कोर्ट च रोज़ाना जिहड़ा केस लगदा ना मियाँ बीवी का, वो तकरीबन 200 के करीब। 4 किन्ने हो गए, महीने का कितना हो गया, 24,000 32,000। चलो तुसी 32,000 छड्डो, 3200 ही लाओ। ਜਦੋਂ ਇਹ ਚੀਜ਼ਾਂ ਮੈਂਬਰਾਂ ਤੇ ਬਿਆਨ ਨਹੀਂ ਹੋਣੀਆਂ ਫਿਰ ਇਹ ਕੋਰਟ ਹੀ ਭਰਨੇ ਨੇ। ਜਦੋਂ ਅਸੀਂ ਇਹ ਨੂਰ ਬਸ਼ਰ ਦੇ ਝਗੜਿਆਂ ਰੌਲਿਆਂ ਚੋਂ ਬਾਹਰ ਨਹੀਂ ਨਾ ਨਿਕਲਣਾ, ਇਹ ਹਲਵੇ ਖੀਰ ਤੋਂ ਥੋੜੀ ਜਿਹੀ ਅਸੀਂ ਕੰਡ ਨਹੀਂ ਨਾ ਪਿੱਛੇ ਕਰਨੀ, ਇੰਜ ਹੀ ਹੋਣਾ। ਵੇਖੋ 32,000 30,000 25,000 20,000 ਕੇਸ ਮਹੀਨੇ 'ਚ ਸਿਰਫ ਤੁਹਾਡੇ ਸ਼ਹਿਰ 'ਚ ਪਿਆ ਹੁੰਦਾ। ਔਰ ਜਿਹੜੇ ਉੱਥੇ ਉਹ ਲਿਖਣ ਵਾਲੇ ਬੈਠੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਜਾਓ ਕਿਸੇ ਨੂੰ ਵੀ ਜਾ ਕੇ ਪੁੱਛ ਲਿਓ, ਕੋਈ ਤੁਹਾਨੂੰ ਕਹੇਗਾ कि मैं सुबह तो लैके हुण तक 20 तलाक़ां लिख चुके हैं, कोई कहेगा 15 लिख चुके हैं, कोई कहेगा 40 लिख चुके हैं। तो मेरे प्यारे भाईओ, लोग अपने अपने रंग ढंग नाल तबसरे भी करते हैं। कोई आंदा जी खामन का कसूर होंदा है, कोई आंदा जी बीवी का कसूर होंदा है, कोई आंदा नहीं जी सस का कसूर होंदा है। बाहर सूरत गौर फिक्र करके असी जिस नतीजे ते पहुँचे हैं, मैं तुहाडे नाल चंद बुनियादी बातें शेयर करना, फिर इंशाअल्लाह मैं असल मौजू बयान करना। एक दुआ और करो, अल्लाह पाक सानू ए तलाक़ां दे मामलात चों महफूज फरमा। वफा नभा, वफा ते सारी जिंदगी अल्लाह पाक करन दी सआदत नसीब फरमा। हज़रात अज़ीज़ वक़ार, जिहड़ी अज़दवाजी ज़िंदगी दी तलखी है ना, तलखी इहदियां कई वजूहात ने। तलाक खुले इन मामलात दियां कई वजूहात ने। सब तो पहली वजह सुने, असीं पहली गल समझण च नाकाम हो जाने आ कि अल्लाह तबारक व तआला ने हर मर्द का मिजाज दूसरे नालों अलग बनाया ते हर औरत का मिजाज भी दूसरे नालों। बल्कि नबी अलैहिस्सलाम की सही हदीस है, मैं कहना बंदे नूं हदीस ही समझ आ जाए तो कमाल हो जाती है। आपने फरमाया इन्नल्लाह तबारक व तआला कमा क़सम अर्ज़ाक़कुम क़सम अख़लाक़कुम। जिवें अल्लाह पाक ने माल भी लोगों को वक्खो वक्ख दिता है ना, सारे इक्को जिहे मालदार नहीं। आपने फरमाया इस तरह सारे इक्को जिहे अखलाकदार भी ने। मिजाज हुंदे ने, कई बंदियां दी आवाज़ बड़ी सोहनी हुंदी है, कई ज़हन बड़े हुंदे ने, कई कुंद ज़हन हुंदे ने, कई औरतां फितरती तौर पर बड़ियां खमोश तबा हुंदियां ने, साबरा हुंदियां ने, शाकरा हुंदियां ने, कई मिजाज के एतबार नाल ही बद दिमाग हुंदियां ने। तो सब नालों पहली बात ज़रा अच्छी तरह समझो कि निकाह होने तो बाद असल मिजाज का पता तो लगता है निकाह तो बाद। अगर तुसी समझो ना कि मिजाज अंदर मुआफकत नहीं आ रही, तो फिर मेरे प्यारे भाईओ, जिवें तुसी इस गल नूं बर्दाश्त कर जाते हो ना कि मेरे को पैसा थोड़ा है तो दूसरे को बहुता है, ये अल्लाह की अता है, अल्लाह की वंड है, तो इस मामले नूं भी अल्लाह की वंड समझ के कबूल करो। मिजाज मुख्तलिफ होंदे ने। अब मैं कई खानदाना लोगों को वेखना, तुहानूं मैं सच्ची गल दसना, बल्कि मकान हुणे मैनूं एक दोस्त मेरा गल दस रहा सी, वो पहले जिस मकान च रहिंदा सी, वो मालक मकान बड़ा बद अखलाक, बद मिजाज, तुरश मिजाज, एक दिन का अग्गा पिछा नहीं, हर मामले च उन्हें मतलब फटीक ही पा के रखनी। और उन्हें दसिया हुण मैं जिस मकान च किराए च रह रहा, वो मैनूं लगता ही नहीं कि मैं किराएदार हाँ। मालक के अखलाक मिजाज तो इंज ही लगता जिवें मैं ही मालक हाँ। कई बंदे बड़े थोड़ दिल होंदे ने, बड़े कम ज़रफ होंदे ने, यानी ये मिजाज अल्लाह पाक ने रखे। अब मैं कई खानदाना नूं वेखना, वो चाचियां भतीजियां का आपस इहो जिहा प्यार होंदा है, वो लगता ही नहीं कि ये भतीजे ने कि ये पुत्र ने। अच्छा दिन पहले मैं एक प्रोग्राम ते राह वाली गया, मेरे उत्थे दोस्त सन, मैं हैरान हो गया कि वो अपने चाचे नाल इंज खेडते ने पै, इंज मुहब्बतां ने, जवान ने, तो गोया कि उन्हों का बाप है। और कई खानदान तुसीं वेख लो, चाचियां भतीजियां च आपस बड़ा शरीका है, आपस दिलों च बड़ी नफरत है, आपस निफाक है, हत्ता कि कतलो गारत है। इस वास्ते मेरे प्यारे भाईओ, कुछ फल मिठे हुंदे ने, कुछ फिक्के हुंदे ने, ते कुछ कौड़े होंदे ने। कई जमीनां वेख लो, फसलां बड़ियां सोहणियां होंदियां ने, वो तुसीं ते फैसलाबादी हो, तुहानूं ते मिसाल लाजमी देनी है। कई जगह का पानी मिठा हुंदा है ते कई जगह का फैसलाबाद वर्गा हुंदा है, तो गुजर गुजारा करदे ही हो ना पै। अगर अल्लाह ना करे किसी अच्छी नेक खतून नूं कोई बद दिमाग टक्कर जाए तो बीबी सबर कर,
تو جے کسی اچھے بندے کو کوئی بددماغ عورت ٹکر جائے، وہ مزاج ہی وہ جہا ہے، بندہ اپنی بھی طبیعت مزاج ذرا وہ جی کر لے۔ تو سب تو پہلے یہ بات سمجھو بھائی، ہر کے گھر دا کیس الگ ہے، ہر میاں بیوی دا معاملہ الگ ہے۔ اسی انجنگل کر کے مطلق نہیں کہہ سکتے کہ عورت دا قصور ہے، مرد دا قصور ہے، فلان دا قصور ہے، نہیں، ہر کیس دی نوعیت دوسرے کیس نالوں الگ ہے۔ تے اگر کتے کو مزاج دے معاملہ نہ بنے تے صبر کٹ دی کوشش کریا کرو، برداشت دی کوشش کریا کرو۔ میں دعا کرنا اللہ پاک سانو اپنی رحمت نہ برداشت کرن دی توفیق عطا فرما۔ دوسری گل یہ کہ ازدواجی زندگی بہتری لیان لئی یہ نا باضابطہ تیاری کرنی چاہیے۔ ہوں ایک بندے نے میٹرک دے امتحان دینے نے تو انہیں میٹرک دا سلیبس نہیں پڑھیا، تیاری نہیں کیتی، پاس ہو جائے گا؟ ادھے بولے وہ پاس ہو جائے گا؟ بھائی جے میٹرک جے 6 نمبر لینے نے، سلیبس دی تیاری ہے، ایف اے، بی اے، ماسٹر، ایم فل، پی ایچ ڈی۔ اسی طرح ازدواجی زندگی تو پہلے، نکاح تو پہلے، منگنی تو بعد انسان نو ذہنی طور تے تیاری کرنی چاہیے کہ میں ایک نویں جی دے نال زندگی بسر کرنی ہے، کٹھے رہنا ہے، 100 آبادی گھٹ ہی ہونی ہے، لیکن میں اپنے معاملات اندر بہتری پیدا کرنی ہے، اپنے معاملات اندر خیر پیدا کرنی ہے۔ ساڈے ایتھے کوئی تربیت نہیں، کوئی تیاری نہیں، بلکہ الٹی تیاری ہے، الٹی تیاری ہے۔ اس الٹی تیاری دا بڑا نقصان ہوتا ہے۔ اچھا، بچی دے ماں باپ آندے نے دھیان نہ رہی نہیں، ڈرن ڈرن دی کوئی نہیں لوڑ نہیں، تھلے لگ کے نہ رہی۔ اچھا، بچے دے ماں باپ آندے نے ہوئے رن مرید نہ بنی۔ اچھا، اور کیڑا مرید بنے؟ مطلب ہے کہ ایہو جے ڈائلاگ نے، الٹ تیاری، الٹ دماغ، الٹ۔ پہلی تو گل ہے مزاج کا واਧਾ گھاٹا ہو جاتا ہے، یار کوئی گل نہیں، تو ٹھیک ہے بڑا کلاٹو خام ہے، بیوی سیدھی سادھی ہے تو کوئی نہیں، برداشت کر، تیری موچن بھی ہوے، تیری دھوبن بھی، سارا کچھ تیرا کر دیے پہ، کوئی نہیں، اگر کمی کوتاہی ہو گئی ہے، نہیں تو سمجھدا معیار نکلیا تے توکل علی اللہ۔ تے دوسری گل ہے پوری تیاری کرنی چاہیے، صبر، شکر، برداشت۔ میں نہ ایک جگہ تے نکاح پڑھایا، نکاح پڑھا کے میں فارغ ہویا تے وہ دلہا ملتا نا فوراً بعد سارے کول کے میرے بابا بیٹھا سی، وہ نالے انہوں دعا دیتی، نالے آندا پترا اچھا اللہ تیریاں اگلیاں منزلیں آسان کرے، لے وے پترا اللہ تیریاں اگلیاں منزلیں آسان کرے۔ رہا تے میں چپ، میں کہا بابا گل بڑی ٹکانے دی کی بھائی، ادلی تیاری چاہیے بچی دی طرفوں، بچے دی طرفوں۔ اور تیسری اہم بات میں سمجھنا، توجہ رکھے ہو، اگر تسی آدھے تے کتے عمل ہو جائے تو بہت حد تک انہاں چیزاں تے کنٹرول ہو جاتا ہے کہ جدوں بچی دی شادی ہو جائے، نویں گھر آوے تے وہ سس نو سس نہ سمجھے، ماں سمجھے تے ماں نالوں بہتر سمجھے۔ بیٹے تینوں تے ویسے بھی جڑا عمر تو وڈا ہے وہ دی عزت دا حکم ہے، احترام دا حکم ہے، تے سس محترم ہے، تیرے شوہر دی والدہ ہے، اکو گھر چ رہنا ہے۔ جیڑیاں بچیاں سس محترمہ نو ماں یا ماں تو بہتر ادب احترام عزت نہیں دیندیاں، وہ پریشان ہوندیاں نے۔ جنہاں نے ماڑی ماڑی گل تے کوٹھیاں تے چڑھ کے پیچھے فون کرنے نے، پھر گھر نہیں وسدے۔ سما چوری چوری رکھ کے رپورٹنگ کرنی ہے، گھر نہیں وسدے۔ گھر چ ماں نہ واਧਾ گھاٹا ہوئے جے برداشت کرنے ہیں نا، معافی منگ لینے ہیں، صلح کر لینے ہیں، 3-4 دن ماں نو چوچلے مچلے وکھانے ہیں، پھر ماں نہ صلح ہو جاندی ہے۔ اینوں بھی ماں دا درجہ دیو بیٹا، ماں نالوں بہتر درجہ دیو۔ اکثر گھراں دی تباہی، میں تانوں سچی گل دسی جے، پچھوں ماں نے بھی کیا ہے، بھیناں نے بھی کیا ہے، بھراواں نے بھی کیا ہے، ماڑی جی اونچ نیچ ہوئے تے توں سانوں دسنا ہے۔ اے جڑی شاہ ہے نا، شاہ یہ برباد کر دیندی جے گھراں نوں، بلکہ یہ کہنا ہے بچیاں نوں، پتر گل سن، اے تیرا گھر ہی، وادی گاٹی بہت برداشت کرنی ہے تے اللہ کولوں دعا کرنی۔ اے ایک بہت بڑی خرابی ساڈے گھراں چ آ گئی ہے کہ بچیاں سس نوں قبول نہیں کردیاں، ماں نہیں سمجھدیاں۔ حالاں میں نہیں سمجھدا، اگر عورت تھوڑی جی کوشش کرے، محنت کرے، بچی تھوڑی جی کوشش کرے تے معاملات بڑے بہتر ہو سکتے ہیں۔ دعا کرو اللہ پاک انہاں بچیاں نوں نویں گھر چ آ کے اپنی سس محترمہ نوں ماں، بلکہ ماں نالوں زیادہ مرتبہ تے اللہ عزت دین دی توفیق عطا فرمائے۔ بیٹے جی اس طرح کریں گی تے تیرا فائدہ ہے، نہیں تے اپنے ہی پیراں تے کہاڑی ماریں گی۔
ਖਿਦਮਤ ਕਰੋ। ਕਿਸੇ ਵੇਲੇ ਦੇਖੋ ਨਾ ਜੀ, ਮਾਂ ਨੇ ਝਿੜਕਿਆ, ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਕਿਸੇ ਵੇਲੇ ਗੁੱਸੇ 'ਚ ਆ ਕੇ ਕੋਈ ਸਖਤ ਵੀ ਮਾਮਲਾ ਕਹਿਤਾ, ਪੁੱਤਰ ਤੇਰੀ ਮਾਂ ਹੈ, ਸ਼ਿਕਾਇਤਾਂ ਲਾਉਣ ਦੀ ਕੀ ਲੋੜ ਹੈ। ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਸ਼ਿਕਾਇਤਾਂ ਲਾਈਆਂ, ਟੈਲੀਫੋਨ ਕੀਤੇ, ਝਗੜੇ ਹੋਏ, ਉਹ ਐਸੀਆਂ ਦੜਾੜਾਂ ਪਈਆਂ ਨੇ, ਘਰਾਂ ਦੀਆਂ ਰੌਣਕਾਂ ਹੀ ਖਤਮ ਹੋ ਗਈਆਂ ਨੇ। ਕੋਈ ਵੀ ਦਮਾਦ ਇਹ ਨਹੀਂ ਪਸੰਦ ਕਰਦਾ ਕਿ ਉਹਦੀ ਬੀਵੀ ਪਿੱਛੇ ਉਹਦੇ ਸਸੁਰਾਲ ਰਿਪੋਰਟਾਂ ਦੇ ਜਦੋਂ ਮਹਿਸੂਸ ਕਰਦਾ ਨਾ ਕਿ ਮੇਰੀ ਤਾਂ ਇੱਜ਼ਤ ਵੈਲਿਊ ਹੀ ਨਹੀਂ, ਫਿਰ ਘਰ ਅੰਦਰ ਖੁਸ਼ੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। ਔਰ ਤੀਸਰੀ ਬਾਤ ਇਹ ਵੇ ਕਿ ਮਾਵਾਂ ਨੂੰ ਵੀ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਸੱਸ ਮੋਤਰ ਨੂੰ ਵੀ ਚਾਹੀਦਾ ਹੈ ਕਿ ਆਪਣੀ ਧੀ ਤੇ ਬਹੂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਕਾਣੀ ਵੰਡ ਨਾ ਕਰੇ। ਬਿਲਕੁਲ ਆਪਣੀ ਬੇਟੀ ਜੈਸਾ ਪਿਆਰ ਦੇਵੇ। ਇਹ ਸਮਝੇ ਜਿਹੜੀ ਮੇਰੀ ਬੇਟੀ ਸੀ ਉਹ ਅੱਗੇ ਟੁਰ ਗਈ ਹੈ, ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਨਵੀਂ ਬੇਟੀ ਅਤਾ ਫਰਮਾਈ ਹੈ। ਕਈਆਂ ਘਰਾਂ 'ਚ ਸੱਸਾਂ ਦਾ ਸਲੂਕ ਵੀ ਬਹੂ ਦੇ ਨਾਲ ਉਹ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਇੱਕ ਮਾਂ ਦਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ, ਸਬਰ ਵਾਲਾ, ਸ਼ੁਕਰ ਵਾਲਾ, ਬਰਦਾਸ਼ਤ ਵਾਲਾ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਈ ਘਰਾਂ ਦੀਆਂ ਖਬਰਾਂ ਦੱਸ ਸਕਣਾ ਕਿ ਸੱਸ ਮੋਹਤਰਮਾਂ ਨੇ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਸ਼ਾਮ ਨੂੰ ਪੁੱਤਰ ਆਇਆ, ਉਹਨੂੰ ਸ਼ਿਕਾਇਤ ਲਾਈ, ਉਹਨੇ ਠਾਹ ਕਰਕੇ ਤਲਾਕ ਤਲਾਕ ਤਲਾਕ। ਹੁਣ ਮੈਨੂੰ ਇਮਾਨਦਾਰ ਦੱਸੋ, ਇੱਕ ਘਰ 'ਚ ਫਰਿੱਜ ਤੋਂ ਲੜਾਈ ਹੋ ਗਈ ਮਾੜੀ ਜੀ, ਉਹ ਕੋਈ ਉਹਨੇ ਆਖਿਆ ਫਰਿੱਜ ਦੀ ਸਫਾਈ ਕਰ, ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੰਮੀ ਜੀ ਮੈਂ ਕੋਈ ਬੱਚੇ ਨੂੰ ਦੁੱਧ ਪਿਆਨੀ ਆ ਤੇ ਮੈਂ ਫਿਰ ਨਾ ਸਫਾਈ ਕਰ ਦੇਣੀ ਆ। ਉਹ ਦੁੱਧ ਪਿਲਾਉਂਦੀ ਕਿਤੇ ਭੁੱਲ ਗਈ, ਸਫਾਈ ਨਾ ਹੋਈ। ਲੋ ਇੰਨੀ ਗੱਲ ਤੋਂ ਝਗੜਾ ਹੋਇਆ ਜੇ, ਝਗੜੇ ਤੋਂ ਉਹਨੇ ਤਲਾਕ ਦਿੱਤੀ ਜੇ, ਹੁਣ ਆਪਣਾ ਘਰ ਬਰਬਾਦ ਕਰਕੇ ਬੈਠਾ। ਅਗਰ ਘਰ 'ਚ ਕੋਈ ਵਾਧਾ ਘਾਟਾ ਹੋ ਜਾਏ, ਕਿਸੇ ਸੱਸ ਮੋਹਤਰਮਾ ਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਆਪਣੇ ਬੱਚੇ ਦੇ ਕੰਨ ਭਰੇ। ਉਹ ਜਿਹੜਾ ਡਾਕਟਰ ਸਰਜਨ ਹੋਵੇ ਨਾ, ਆਪਰੇਸ਼ਨ ਕਰੇ ਨਾ, ਉਹ ਤੋਂ ਨਫ਼ਰਤ ਨਹੀਂ ਕਰੀਦੀ ਭਾਈਓ। ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਹਿੰਦਾ ਆਹ ਜੀ ਅਸਲ ਜ਼ਿੰਦਗੀ। ਬੇਟੀ ਮਾਂ ਸਮਝੇ ਔਰ ਮਾਂ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਬੇਟੀ ਸਮਝੇ। ਜਦ ਤੱਕ ਇਹ ਰੋਗ ਸਾਡੇ ਘਰੋਂ ਨਹੀਂ, ਜੁਆਇੰਟ ਫੈਮਿਲੀ ਤੇ ਇੰਨਾ ਪ੍ਰੋਬਲਮ ਹੈ, ਇੰਨਾ ਪ੍ਰੋਬਲਮ ਹੈ, ਇੰਨਾ ਪ੍ਰੋਬਲਮ ਹੈ ਕਿ ਬਿਆਨ ਤੋਂ ਬਾਹਰ ਹੈ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਪਾਕ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸਲੂਕ ਇਤਫਾਕ ਨਾਲ ਅੱਲਾ ਰਹਿਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਨੇ ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਤੇ ਗੌਰ ਕੀਤਾ ਹੈ, ਆ ਜਿਹੜੀ ਦਿਮਾਗਾਂ 'ਚ ਹਕਾਰਤ ਵੜੀ ਹੈ ਨਾ ਕਿ ਖਾਮਦ ਕਹਿੰਦਾ ਜੀ ਮੈਂ ਖਾਮਦ ਹਾਂ, ਮੈਂ ਕਵਾਮ ਹਾਂ, ਮੈਂ ਸਰਬਰਾਹ ਹਾਂ। ਜਾਂ ਔਰਤ ਦੇ ਦਿਮਾਗ 'ਚ ਜਿਹੜੀ ਹਕਾਰਤ ਹੈ ਖਾਮਦ ਦੇ ਬਾਰੇ, ਇਹ ਹਕਾਰਤਾਂ ਵੀ ਘਰਾਂ ਨੂੰ ਬਰਬਾਦ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਹਕਾਰਤ ਦੀ ਬੁਰਾਈ ਅਗਰ ਇੱਕ ਗੱਲ ਸਮਝ ਆ ਜਾਏ ਨਾ, ਖਾਮਦ ਨੂੰ ਤੇ ਬੀਵੀ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਮੁਬਾਰਕ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਸੋਹਣੀ ਗੁਜ਼ਰ ਸਕਦੀ ਹੈ। ਖਾਮਦ ਕਵੇ ਐ ਮੇਰੇ ਹੱਕ ਅਦਾ ਕਰੇ ਨਾ ਕਰੇ, ਜਿਹੜੇ ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੇ ਜ਼ਿੰਮੇ ਫਰਾਇਜ਼ ਰੱਖੇ ਨੇ ਮੈਂ ਫਰਾਇਜ਼ ਪੂਰੇ ਕਰਨੇ ਹੀ ਕਰਨੇ ਨੇ। ਔਰਤ ਜ਼ਹਿਨ ਬਣਾ ਲੈ ਕਿ ਇਹ ਮੇਰੇ ਫਰਾਇਜ਼ ਪੂਰੇ ਕਰੇ ਜਾਂ ਨਾ ਕਰੇ, ਮੇਰੀ ਮਾਲਕ ਨੇ ਜਿਹੜੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਲਾਈ ਹੈ ਮੈਂ ਉਸ ਜ਼ਿੰਮੇदारी 'ਚ ਗਫਲत करनी। भाईजान अल्लाह को डर के अगर कोई औरत इंज लिस्ट बना ले कि आ मेरी जिम्मेदारी है और अल्लाह को डर के अपने फराइज अदा करे। अब वेख लो हकीकत गल है, हर बंदा अपना हक मंगता है, अपना हक मंगने से असीं लड़ने बड़े शेर हाँ, पर दूसरे के हक का कोई जो हक तलफी होंदी उदों घर बर्बाद होंदे ने। अल्लाह कोलों डर के अगर कोई औरत मुसल्ले नाल दोस्ती ला लवे, मैं तो अक्सर ये गल कहना जी, सीधी साफ गल, मैं ना ये खामद नूं इन्ना सिर ते चढ़न की लोड़ नहीं, जिन्ना टाइम दिंदा ठीक है। बाकी कुरान पढ़, मुसल्ले ते बह, तर्जमा पढ़, जिक्र अज़कार पढ़, अपनी आखिरत बना। खामद नूं भी चाहिए जिन्नी क अहमियत मिल गई बस ठीक है, रब रब कर अपनी आखिरत बना। ये सफ़र है, मंजिल नहीं, मंजिल इंशाअल्लाह साडी जन्नत है। अल्लाह सानू नसीब फरमा दे। तो मेरे प्यारे भाईओ, कोर्टां अदालतां इन्हां चीज़ां तो बचो, बिलखसूस जो बच्चे हो जाने इन्हां चीज़ों तो बचो, बच्चियां हो जाने इन्हां चीज़ों तो बचो। ये बच्चियां दियां खुशियां दा कतल जे, ये बड़े ख़तरनाक मामले जी। आखिर हद तक सब्र करो, आखिर हद तक सब्र करो। सब्र एक वाहद चीज़ है, अल्लाह फरमाते ने है तो मुश्किल है पर मैं दा अजर बगैर हिसाब तो अता करांगा। और जिहड़ी हुण मैं आयत शुरू ते पढ़न लगा ना, ये आयत जिन्हां बच्चियां दी शादी नहीं हुई वो भी बहुत ज़्यादा पढ़िया करो, जिन्हां दी हुई वो भी बहुत ज़्यादा पढ़िया करो। जदों औरत ये आयत पढ़ेगी ये दुआ है, ਇਹਦਾ मतलब होएगा या अल्लाह खामदां वल्लों अखां ठंडियां कर दे, मेरे खामद वल्लों अख ठंडी कर दे। तो जो खामद पढ़ेगा उदों माना होएगा या अल्लाह बीवी की तरफों अख ठंडी कर दे। ज़ौज अरबी ज़बान चाहते हैं जोड़े नूं, साथी नूं, पार्टनर नूं, रफीके सफ़र नूं। ते जेड़े बच्चे अजे
استیاری چ نے وہ بھی تنہائی اندر چلتے پھردے اے دعا پڑھو کہ اللہ پاک مینوں مستقبل دی اندر اکھاں دی ٹھنڈک نیک ساتھ عطا فرما۔ قرآن پاک دی سورہ فرقان اندر اللہ پاک نے اس دعا دا تذکرہ فرمایا۔ کوسی اندر دریا بند ہے، میں تمہیں دعا پڑھ کے سنانا۔ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین۔ اگر کوئی عورت دعا پڑھ دی تے دا معنی ہے یا اللہ خامد ولوں میریاں اکھاں ٹھنڈیاں کر دے، اولاد دویں تے اولاد ولوں میریاں اکھاں ٹھنڈیاں کر دے۔ وجعلنا للمتقین اماما، اللہ سانو دے ساڈے بچیاں نو متقین دا امام بنا دے۔ تے جے خامد پڑھے تے دا معنی ہے ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین۔ اے میرے اللہ بیوی والوں اکھاں نو ٹھنڈیاں کر دے تے بچیاں والوں اکھاں نو ٹھنڈیاں کر دے۔ وجعلنا للمتقین اماما، اللہ پاک سانو اپنی رحمت دے نال متقین دی امامت عطا فرما دے۔ عورتاں بھی پڑھو، مرد بھی پڑھو، جوان بھی پڑھو، تنہائی اندر پڑھو، نفل نماز اندر پڑھو۔ ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ بیوی ہو تو ایسی ہو، خامد ہو تو ایسا ہو۔ آئیے لوگوں میں سلف صالحین صحابہ کرام دے چند واقعات بیان کرنا۔ بیوی ہوئے جڑی خامد دی خیر خائی کرے، خامد ہوئے جڑا اپنی بیوی دے جذبات دا خیال کرے۔ حضرات ذرا چند واقعات غور فرمانا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی نے تجارت کیتی ہے، کاروبار کیتا ہے۔ توجہ رکھیو بھائی، تجارت کیتی ہے، کاروبار کیتا ہے تے کچھ پیسے جمع ہو گئے نے، غالباً 4 لاکھ درہم دے قریب رقم جمع ہو گئی ہے، پیسے جمع ہو گئے۔ ایک دن اپنی بیوی نو آندے نے کرما والی ہے، میرے کو اللہ پاک نے کوئی نفع دیتا ہے، فائدہ دیتا ہے، چند پیسے جمع ہو گئے نے تے میں دس انہاں پیسیاں دا کی کراں، انہاں دا استعمال میں کی کراں۔ بیوی ہو تو ایسی ہو، اے نہیں کیا حضرت انج کرو نا 50,000 دی شاپنگ تے مینوں کراؤ نا تے 50 میرے پیچھے کلو، پھر جڑا باقی بچدا بچیاں نو پلاٹ لے دیو۔ سبحان اللہ، ویکھو عورت دی خیر خائی کہن لگی کرما والے ہو جے مینوں پوچھ دے ہو، تانوں اللہ نے مال دیتا ہے تے تواڈے جڑے سکے بھرا نے بڑے غریب نے، بڑے ماڑے نے، اے مال جڑا اپنے بھراواں اندر تقسیم کر دیو۔ ربنا ہب لنا من ازواجنا و ذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ میں کئی گھراں دیاں لڑائیاں جاننا، اس وجہ تو گھر اجڑ گیا۔ چھوٹا بھرا ہے، یتیم ہے، گھر رہندا ہے، الگ کمرے چ رہندا ہے، سارے معاملے الگ کردا ہے تے بیوی آندی ہے یا اینوں رکھ لے یا مینوں طلاق دے دے، اینوں رکھ لے یا مینوں فارغ کر دے۔ نا نا نا، اے نیک عورتاں دا کردار نہیں، سالے عورتاں دا کردار نہیں۔ آئیے میں نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی دا ایک واقعہ بیان کراں۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک عورت، بیوہ عورت دے نال شادی دا ارادہ کیتا ہے، نکاح دا پیغام کلیا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اگوں جواب ملیا ہے۔ او بیوہ خاتون ام المومنین بنن والیاں کہندیاں نے اللہ دے نبی 2 مسئلے نے، انہاں 2 مسئلیاں دی وجہ تو میں ذرا پریشان ہاں، ورنہ ادھ نالوں بڑا نصیب کی ہے کہ اللہ پاک مینوں تہاڈی عزت عظمت شان و شوکت، اللہ پاک مینوں تہاڈی معیت عطا فرما دے۔ اللہ دے نبی ایک تے میریاں بچیاں نے، میریاں یتیم میرے کول بچیاں نے، میں ڈرنی ہاں اگر میں تہاڈے نال شادی کر لواں تسی آرام کر رہے ہو تے چھوٹیاں بچیاں شور پان گیاں، تہاڈے آرام اندر خلل آ جائے گا، اللہ دے نبی تانوں تکلیف پہنچے گی تے میں تانوں تکلیف نہیں پہنچانا چاہندی۔ دوسری گل ہے بھی اللہ دے نبی علیہ السلام
نہ چاہدیاں بھی میرے مزاج اندر ذرا تلخی ہے، میری زبان اندر ذرا تیزی ہے، تے میں نہیں چاہتی اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نال نکاح ہوئے تے کوئی وعدہ گھاٹا ہوئے۔ تے نبی علیہ السلام فرماندے نے اللہ دی بندی انہاں بچیاں واسطے ہی تے میں تیری شادی تیرے نال شادی کر رہا ہاں، مل کے انہاں بچیاں دی تربیت کران گے۔ تے باقی رہا زبان دی سختی دا معاملہ، اللہ پاک دے کولوں میں دعا کراں گا اللہ تیری زبان دی سختی نو نرمی اندر تبدیل فرما دین گے۔ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ جتھے بچیاں لی دعا کرنا ہے، بیٹیاں لی دعا کرنا ہے، ماں باپ لی دعا کرنا ہے، بیوی لی بھی دعا کریا کر، صحت دی بھی دعا کریا کر، اخلاق دی بھی دعا کریا کر، مستقبل دی بھی دعا کریا کر۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے سیدہ عائشہ کو پوچھا گیا، شوہر ہو تو ایسا ہو، خامد ہو تو ایسا ہو۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دیاں عادتاں کی نے، اللہ دے نبی علیہ السلام دے گھر دے اندر طور طریقے کی نے؟ فرمایا کانا خلقہ القرآن، انجی سمجھ لو میرے گھر اندر اللہ دا قرآن چلدا ہے۔ قرآن دی چلدی پھر دی تفسیر اللہ دے نبی نے، گھر دا کم کاج کر لیندے نے، دودھ بھی دھو لیندے نے، چوتے نو ٹانکا بھی لگا لیندے نے، کسے ویلے کو کپڑا صاف کرنا ہوئے تے کر لیندے نے، اگر کھانے چ نمک دا وعدہ گھاٹا ہو جائے تے طبیعت ہوئے تے کھا لیندے نے، ورنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام عیب نہیں کڈدے، نبی علیہ الصلوۃ والسلام عیب اندر نقص نہیں کڈدے۔ ایک دفعہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نے پتہ جی نا اس واقعہ دا، پیالہ ہی توڑ دیتا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا تے پتہ لگا، آپ نے فرمایا غارت امکم، لگدا ہے تہاڈی ماں نو غصہ چڑھ گیا ہے، چونکہ مومنہ دی ماں ہے نا سیدہ عائشہ، لگدا ہے ماں نو غصہ چڑھ گیا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے برداشت سکھلائی ہے، صبر سکھلایا ہے، فرمایا ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ بیوی ہو تو کیسی ہو؟ آئیے میں ایک روایت پڑھ کے سناواں۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول ایک مہمان آیا ہے، صحابہ بھی تشریف فرمانے، پیغمبر بھی تشریف فرمانے، سارے گھراں چ پیغام کلیا، مل کے بولو پانی دا گھٹ بھی ملیا۔ نبی پاک دا کارے کوئی مطالبہ نہیں، نبی پاک دا کارے کوئی مہانہ خرچہ نہیں۔ ایتھے کئیاں گھراں دی لڑائی ہی مہانہ خرچے تو ہیں، عورت سمجھوتا نہیں کر رہی، عورت حالات نہیں سمجھ رہی۔ میرے پیارے بھائیو، کئیاں گھراں دی لڑائی تے جھگڑے دا ایک بہت بڑا سبب ہے بھی یہ نا میری عزیزہ، اللہ پاک نے جیسا بھی گھر بار چار دیواری دیتی ہے صبر کر۔ سیدہ عائشہ جیسے دن تری نہ ویکھے، فرماندیاں نے 2 مہینے ساڈے گھر چولہے اگ نہیں سی چلتی، کئی مہینے گزر جاندے، دودھ نہیں سی نظر آਉਂਦਾ، کھجور تے پانی تے گزارا کرتے رہے۔ خیر نبی پاک نے ایک صحابی کہنے لگے اللہ دے نبی میں مہمان اپنے گھر لے جانا، آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے مہمان نو اپنے گھر لے کے، واقعہ معروف ہے میں اشارہ کرنا چاہنا، گھر دی نو جا کے آکھیا میں مہمان لے کے آیا کوئی کھانا، کہنے لگی یہ بچیاں دا کھانا ہی موجود ہے تے بچیاں نے کھانا کھا لینا، مہمان واسطے کھانا نہیں۔ حضرت فرمان لگے مہمان نو کھانا پیش کر دے، اسی بھوکے ہی رات گزار لواں گے۔ واقعہ مختصر، مہمان نو کھانا پیش کر دیتا ہے، بیوی ہو تو ایسی ہو، آپ بھی رات بھوکیاں گزار دیتی ہے تے بچیاں بھی رات بھوکیاں گزار دیتی ہے۔ صبح جدوں صحابی نبی پاک دے کول آئے تے نبی علیہ السلام مسکرا رہے نے، پوچھیا اللہ دے نبی مسکرا کیوں رہے ہو؟ فرمایا جو کچھ راتی کیتا جے تہاڈا اخلاص ویکھ کے عرشاں تے رب بھی مسکرا پیا ہے۔ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ مہمان دی مہمان نوازی کرن والی عورت ہے، بھوکیاں رات گزارن والی عورت ہے، اے جے اکھاں دی ٹھنڈک بیوی، اے جے ایمان والی بیوی۔ حضرات ذی وقار پتہ جے نا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما بیان کردے نے کہ جدوں غزوہ خندق ہویا، غزوہ احزاب ہویا، ذرا کن کھولیا جے، صحابہ بھی جڑے نے کداڑاں دے نال خندق پہ کھود دے نے، اللہ دے نبی بھی پہ کھود دے نے۔ حضرت جابر آندے نے میں ویکھیا نبی علیہ السلام دا پیٹ مبارک بالکل نال
لگا ہے, شدید نبی علیہ الصلوۃ والسلام نو بھوک لگی ہے تے میں دوڑیا اپنے گھر گیا, اپنی جا کے بیوی نو آکھیا کرما والی ہے میں جو نبی پاک دی حالت ویکھی ہے, حدیث پہ پڑھ کے سنانا, جو میں نبی پاک دی حالت ویکھی ہے میرے کو صبر نہیں ہویا, 10 گھر چ اگر کوئی کھان واسطے ہے وے تے اللہ دے نبی پاک نو پیش کریے. وہ کہن لگی تھوڑے جے جو نے آ گھر دے اندر چھوٹی جی بکری موجود ہے تے نبی پاک نو بلا لو تے نبی علیہ الصلوۃ والسلام دے نال ایک دو ہور صحابیاں نو بلا لو. واقعہ مختصر سیدنا جابر گئے جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آکھیا اللہ دے نبی گھر آ کے تھوڑا جہا کھانا کھا لو. پوچھیا گھر اندر کی ہے, فرمایا 2-2.5 کلو جو نے ایک چھوٹا جہا لل ہے. اللہ دے نبی علیہ السلام مسیح ذبح کیتا ہے. جدوں حضرت جابر نے انی گل کہی تے نبی پاک نے اعلان کر دیتا صحابہ جابر نے ساڈی دعوت کیتی ہے, آؤ سارے دے سارے جا کے جابر دے گھروں کھانا کھائیے. حضرت جابر فرماندے نے میں انہاں پیراں تے گھر واپس آیا تے گھر والی نو آ کے دسیا تے گھر والی حیران پریشان ہے. لگدا اج تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سارے صحابہ لے آن گے تے شرمندگی ہو جائے گی. پر نبی پاک نے فرمایا سی ہانڈی جو سالن نہ کڈیا جے, تندور چوں روٹیاں نہ اتاریا جے جنی دیر تک میں نہ آواں. نبی علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے نے, جیڑا 4 بندیاں دا کھانا سی اللہ دی رحمت دے نال اللہ دی توفیق دے نال 1400 صحابہ کھا گئے نے تے کھانے دے اندر ذرہ برابر بھی فرق نہیں آیا. تاں ہی تے کہن والا بڑی پیاری گل کردا ہے, اوے وچ ہانڈی کنالی دے تھکیا سونے بھکھاں دور ہویاں لشکیر دیاں. آ ساڈے کولوں سن لے مسلماناں جے گلاں سننی اے مدنی پیر دیاں. ایک لیلا سوا سر دانے سی 1300-1400 فوجیاں کھانے سی تے وچ ہانڈی کنالی دے تھکیا سونے بھکھاں دور ہویاں لشکیر دیاں. بیوی ہو تو ایسی ہو, فرمایا ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. حضرت ابو دحدہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں پڑھیا ہے, نبی علیہ السلام نے فرمایا کیڑا صحابی ہے جڑا ایک کھجور دا درخت خرید کے دوے گا. حضرت ابو دحدہ آندے نے اللہ دے نبی میں خرید کے دینا. اس بندے کو ٹر گئے, کہن لگے میرا باغ دی اودے 600 درخت لگا ہے, اے پورے دا پورا باغ لے لے تے درخت مینوں دے دے. انہیں کہا ٹھیک ہے مینوں باغ دے دے تے درخت لے لے. واقعہ مختصر تے جدوں سودا ہو گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو آ کے دسیا ہے. نبی پاک نے فرمایا ابو دحدہ اللہ پاک نے تینوں اس باغ دے بارے جنت دے اندر کھجوراں دے باغات عطا کر دیتے نے. حضرت ابو دحدہ پھر جدوں گئے اپنے باغ اندر نہیں بڑے, باہر کھلو کے آواز مار دے رہے ام دحدہ اخرجی من الحائط اخرجی من الحائط. باغ جو باہر نکلیا میں اس باغ نو فروخت کر دیتا ہے, اس باغ نو میں دے دیتا ہے. پوچھے حضرت جی کیویں فروخت کیتا جے, کی کیتا جے؟ کہن لگے اے جڑا باغ ہے میں اللہ دے نبی نال جنت دا سودا کر کے آیا. پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی جڑا او ایک درخت لے کے دے گا اللہ پاک نو جنت دے باغات دے گا. جدوں بیوی نے انی گل سنی ہے تے کہن لگی ربحت یا ابا دردہ, ابو دردہ تینوں مبارک ہوئے, بڑے وارے دا سودا کر کے آیا ہے, بڑا وارے دا سودا کر کے آیا ہے. عورت ہوے جڑی سخاوت تے راضی ہوے, عورت ہوے جڑی آخرت دے معاملات اندر تعاون کرے, عورت ہوے جڑی شکر گزار ہوے. واقعہ سنیا جے نبی کائنات علیہ السلام نے بیان فرمایا, میری اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت ابراہیم حضرت اسماعیل نو ملن گئے. واقعہ مختصر جڑی گل میں دسنی چاہنا, پوچھیا دس بیٹا گھر دے حالات کیسے نے؟ یہ کہن لگی گھر اندر تنگی ہے, شکار تے ٹریا رہندا ہے, گھر چ تنگی ہے, شکار تے ٹریا رہندا ہے. بابا کہن لگا بیٹا پتر اسماعیل آیا تے انہوں کہیں اپنی چگاٹھ بدل دے, چگاٹھ تیری ٹھیک نہیں. کافی عرصے تو بعد حضرت ابراہیم علیہ السلام آئے, ایک کملی سمجھی کہ پتہ نہیں چگاٹھ
चुगाठ बदलने का मतलब है कि कोठी सही नहीं, कोठी नवीं लै दे। चौं चाई दसिया कि एक बाबा आया सी ते आंदा सी चुगाठ बदल दिओ। हज़रत इस्माइल समझ गए निशानियां दो ते मेरे बाप ही आए सन। हज़रत इस्माइल समझ गए, कोई गल दी तहकीक नहीं की, समझ गया कि मेरे अब्बा जान दी शुक्र हालां उन्हें कोई गाल ते नहीं कड्डी, कोई ऐबजोई ते नहीं की, कोई बड़ियां खीबतां ते नहीं कीतियां। लेकिन जेड़ी औरत खामन दी अदब मौजूदगी अंदर ओदा ऐना भी शिकवा कर दवे मेरे भाईओ, घरां दी बरकत खत्म हो जाती है, अल्लाह दी रहमत खत्म हो जाती है। हज़रत इब्राहिम ने फरमाया जुगाड़ चेंज कर दे, इनू तलाक दे दे। खैर तलाक दे दी, फारग कर दिता। फिर हज़रत इस्माइल ने शुक्रगुजार औरत दे नाल शादी की थी। हज़रत इब्राहिम आए तो पूछया की हालात है, ओही घर है, ओही चौखट है, ओही मामला है। कहन लगी अल्लाह दियाँ बड़ियां रहमतां ने, शिकार आउंदा है, शिकार खाईदा है ते अल्लाह पाक दे बड़े फजलो करम ने। ते नाल हज़रत इब्राहिम कहन लगे इस्माइल आवे ते उन्होंने कहना हुण चखाठ मजबूत है, हुण चगाठ बदलण दी जरूरत नहीं। आओ लोगो जेड़ा मैं पैगाम देना चाहना, औरत होवे जेड़ी शुक्र गुजार है, औरत होए जेड़ी खामन दी अदम मौजूदगी दे अंदर अपनी खामन दी इज्जत कराम ताजीम दा ख्याल करे। वो भी एक औरत है जेड़ी खामन दी तोहीन करदी है, वो भी एक औरत है जेड़ी खामन ते तोहमतां लांदी है, वो भी एक औरत है जेड़ी जगह जगह ते अपने खामन नूं खजल करदी है। ना मेरे प्यारे भाईओ, मैं देख रहा अक्सर घरां दे अंदर लड़ाई झगड़े और नफरतां दी वजह ये वे जदों ये माँ बाप वाल जाके गल्लां करदी है, सहेलियां च गल्लां करदी है, बाहर गल्लां करदी है, इहदी वजह तो फिर खामन दे दिल अंदर नफरत पैदा होती है, कदूरत पैदा होती है। औरत होए जेड़ी राजदान होवे, जिवें रब दे कुरान ने बयान फरमाया, फरमाया रब्बाना हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना कुर्रता आयुन वजअलना लिल मुत्तकीना इमामा। सुनो लोगो, हज़रत पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी सहाबिया दा एक मैं बड़ा प्यारा वाकया सुनाना। नबी कुल कायनात इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सहाबिया ने सैयदा उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हा, गालबन उन्हां दा खावंद फौत हो गया ते अबू तलहा ने उन्हां दे नाल शादी करन दा इरादा कीता है। ते हज़रत अबू तलहा फरमांदे ने मैं उम्मे सुलैम तेरे नाल निकाह करना चाहना। हज़रत उम्मे सुलैम फरमांदियां ने अबू तलहा तेरे वर्गा मालदार इज्जतदार रिश्ता छड्डण वाला ते नहीं, लेकिन मेरा तेरा निकाह नहीं हो सकता। क्यों? फरमान लगे मैं मुसलमान हाँ ते तू काफर है, मैं ईमान वाली हाँ ते तू काफर है, काफर ते मुसलमान आपस अंदर निकाह नहीं हो सकता। ते नाल हज़रत अबू तलहा नू हज़रत उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हा ने जवाब की दिता है, फरमान लगियां तू इस्लाम ले आ, मैं हक मैर दा मुतालबा नहीं करदी, मेरा हक मैर ही इस्लाम होएगा, इस्लाम कबूल करना तेरा कम है, फिर मैं निकाह वास्ते तैयार हाँ। हज़रत अबू तलहा फरमान लगे सोना ते चांदी कोई शै लै। फरमाया नहीं सोने चांदी की जरूरत नहीं, ला सफरा वला बैजा उरीदु मिनकल इस्लाम वला असालो का गैरा, मैनू इस्लाम चाहिए, मैनू सोना चांदी नहीं चाहिए। चुनाचे सईदा उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हा दी दावत हज़रत अबू तलहा ने इस्लाम कबूल कर लिया है। ओए रिश्ता कर लगे हो खुदा दा वास्ता, इधर वेखो, ओए जॉब ना वेख्या करो, ओए निरा कद ना वेख्या करो, ओए निरी गड्डी ना वेख्या करो, ओए बेनमाज़ां नाल बच्चियां ना निकाया करो, ओए बेदीन मर्दां दे नाल अपनियां बच्चियां दी शादी ना करो, रिश्ते ना दियो जिहदी अकीदी अंदर शिरक है, जेड़ा रब रसूल दा बागी है, जेड़ा अल्लाह ने ऐलान बिदात करदा है। मेरे भाईजान बिदत ते सुन्नत दा कोई जोड़ नहीं, तौहीद ते शिरक दा कोई जोड़ नहीं। रिश्ता वेखण अंदर सब नालों पहली बात है अकीदा, फिर दूसरे नंबर ते नमाज, फिर उस तो बाद जेड़ी चीज़ मुआफकत कर दी जाए अल्लाह पाक दी रहमत है। अगर सारियां चीज़ां पूरियां ने, अकीदा तौहीद नहीं, नमाज नहीं, कोई सोने च भी तोल दवे तो मेरे भाई रिश्ता नहीं करना। इहदे नालों बच्ची घर बैठी रहे तो 1000 दर्जा बेहतर है। बाहर सूरत जेड़ी गल मैं दसनी चाहना, उम्मे सुलैम रज़ी अल्लाह ताला अन्हा ने इन्हां दे नाल निकाह कर लिया। मैं तुहानूं इस वास्ते कहना, मैं पूरी दुनिया तो दर्जनों वाक़ियात सुन चुके हाँ। माँ बाप ने पता रिश्ता देन लगे की सोचिया, इधर वेखियो कोई नहीं, हौली हौली बदल जाएगा, हौली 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 वाली गल छड़ दिओ। ये फेसबुक का दौर है, ये हुण व्हाट्सएप का दौर है।
اپنیاں بچیاں دی مستقبل برباد نہ کرو، اپنی بچیاں دیاں خوشیاں دا قتل نہ کرو، دین دی بنیاد تے، نماز دی بنیاد تے، عقیدے دی بنیاد تے اپنیاں بچیاں دے رشتے کرو، اپنیاں خواتین دے رشتے کرو۔ نکاح ہو گیا ہے، ام سلیم رضی اللہ تعالی عنہ حضرت ابو طلحہ دا بہت زیادہ خیال کردیاں نے، آرام دا خیال کردیاں نے، جذبات دا خیال کردیاں نے۔ ہن میں تواڈے سامنے دسنا چاہنا، بیوی ہو تو ایسی ہو۔ ایک نا بیٹا اللہ پاک نے عطا کیتا، حضرت ابو طلحہ نو اس بیٹے نال بڑا پیار سی، کام کاج تے گئے نے، پچھوں بیٹا فوت ہو گیا، بڑا مشہور واقعہ، میں صرف اشارہ کرنا، بیوی دا میں کردار دسنا۔ پچھوں بچہ فوت ہو گیا، انہوں الگ ایک کمرے چ لٹا دیتا ہے، گھر والوں نو دسیا ہے ابو طلحہ دا نال پیار بڑا ہے تے آوندے ہی میرے خاوند نو نہ دسیا جے، ہو سکدا ہے صدمہ برداشت نہ کر سکے، ہو سکدا ہے اودے کولوں صبر نہ ہوے، میں آپ ہی اونوں دس دیاں گی، اونی تکلیف اندر اضافہ نہ کریا جے۔ واقعہ مختصر، حضرت ابو طلحہ آ گئے دوسرے کمرے دے اندر، میاں بیوی نے رات گزاری ہے، بچہ نال دے کمرے اندر ہے۔ واقعہ مختصر، رات گلاں کردیاں کردے ام سلیم فرمان لگیاں ابو طلحہ ایک مسئلے دا جواب دیو، کسے بندے نے اگر ساڈے کول امانت رکھی ہوے، امانت واپس لین آ جاوے، دینی چاہیے کہ نہیں دینی چاہیے؟ حضرت ابو طلحہ فرماندے نے ام سلیم لازمی دینی چاہیے۔ تے گل سمجھ آ گئی، کہن لگے ام سلیم ابو طلحہ نو، ابو طلحہ اے جڑا بیٹا سی اے بھی ساڈے کول اللہ دی امانت سی، تے اللہ اپنی امانت اپنے کول لے گیا ہے۔ خیر تھوڑے جے جذباتی ہوئے، نبی علیہ الصلوۃ والسلام نے جا کے فجر دی نماز پڑھی، نبی علیہ الصلوۃ والسلام نے دعا فرما دیتی۔ پھر اسے ام سلیم نو جن نے اپنے خامد نو تکلیف نال دوچار نہیں کیتا، جن نے اپنے خامد دی پریشانی دا خیال رکھیا، پریشان نہیں ہون دیتا، خوشی دا خیال رکھیا، آرام دا خیال رکھیا ہے، شلا اللہ پاک نے کیسا عطا کیتا ہے؟ پھر اللہ پاک نے انہوں بیٹا عطا کیتا ہے، غالباً نبی پاک علیہ السلام نے اس بچے نو گڑتی بھی دیتی ہے، اے دا نام عبداللہ بھی رکھیا ہے۔ حضرت امام ابن عیینہ بہت بڑے محدث بیان کر دینے، سانو پتہ لگا اس عبداللہ نو اللہ نے 9 بیٹے دیتے نے، تے 9 دے 9 بیٹیاں نو اللہ نے حافظ قرآن بنا دیتا ہے۔ ربنا، میں نے ایک بندہ پتا کی آندا، میں نے آندا شیخ صاحب، میں کہا جی میری بیوی نا بچیاں نو گالاں بہت کڑتی ہے، تے گل گل تے انہوں آندی ہے گندے لوگ، میریاں بچیاں نو آندی ہے گندے لوگ، میریاں بیٹیاں نو بچیاں نو کہندی ہے گندے لوگ، گالیاں دیندی ہے، بد زبانی کردی ہے، دسو میں کی کراں؟ میں کہا سمجھاندا رہ تے صبر کر، لان تان نہیں کریدا، خامد نو پریشان نہیں کریدا، خامد کاروبار تے گیا، بازار گیا، دکان گیا، صبر کر، برداشت کر، ہمت کر، حوصلہ ماں کر۔ ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ خامد ہو تو ایسا ہو جڑا جہیز دے تانے نہیں ماردا، جڑا قد دے تانے نہیں ماردا، جڑا برادری دے تانے نہیں ماردا۔ اللہ دی قسم جہیز دے، میں آکھیا سی نا میں دساں گا خامد ہے کہ جانور ہے، جانور ہے جڑا جہیز دے تانے ماردا ہے، جانور ہے جڑا برادری دے تانے ماردا ہے۔ اسلام مسلمانوں برادری دے بت توڑن واسطے آیا جے، جہیز دی وجہ تو تانے نہیں ماری دے۔ جنہیں اپنی بچی 20-22 سال پال کے کلمے دے نام تے تیرے اگے توڑ دیتی ہے، پلیٹاں تو اٹھ کے گالیاں کڈنا ہے، بیڈ تو اٹھ کے گالیاں کڈنا ہے، نہ میرے ویر او جانور جے جڑا جہیز دی وجہ تو لام تان کردا ہے، جڑا جہیز دی وجہ تو تانے ماردا ہے، او بھی خامد جانور جے جڑا اپنی بیوی نو گندیاں گالاں کڈدا ہے۔ کسے گل تے یار گھر چ 100 وعدہ کٹا ہو جاتا ہے، لیکن گندیاں گالاں، کئی خواتین والوں شکایت آئی ہے کہ میری ماں نو گندیاں گالاں کڈدا ہے، میری ماں نو۔ میرے پیارے بھائیو، کبیرہ گناہ جے گالم گلوچ کرنا، پھر بالخصوص بیوی نو گالم گلوچ کرنا۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں نو جنہ پڑھیا ہے توجہ رکھنا۔ حضرت عثمان بیان کردے نے نیشا پوری، میری کتاب ہے حسن المسلم، او دے اندر واقعہ میں لکھیا ہے، حسن الخطیب او دے اندر میں واقعہ لکھیا ہے۔ عثمان آندے نے میری ایک جگہ تے شادی ہو گئی، او بندہ دین دی وجہ تو میرے نال پیار کردا سی، انہیں بیٹی دا رشتہ دیتا ہے تے شادی ہو گئی۔ او عورت 15 سال میرے نکاح چ رہی ہے، تے جدوں میرا نکاح ہویا
میں کی ویکھیا رنگ دی کالی ہے, ایک اکھ بھی ٹھیک نہیں, چلیا بھی ٹھیک نہیں جاندہ, ہاتھ بازو بھی ٹھیک نہیں, لیکن آندے نے 15 سال عورت میرے نکاح اندر رہی ہے, 15 سالوں دے اندر میں کدی ایک بھی تانا نہیں ماریا. کہنے لگے میرا ایک عمل ہے کہ میں اللہ دا مہمان اپنے گھر رکھے ہے, اللہ دی بندی دا حیا اللہ کو ڈر کے کیتا ہے, او دے میں فرائض ادا کیتے نے, مینوں اس عمل تے مان ہے کہ اللہ پاک میرا اخلاق قبول کر کے میرے گناہ معاف کر کے میرا اللہ مینوں اپنی جنت دا مہمان بنائے گا. بھائی جان اتنے تے جانور نال بندہ اس نے سلوک کرے تے اللہ تبارک و تعالی جنت عطا کردا ہے. اللہ پاک دا مہمان سمجھو, حق حقوق ادا کرو. فرمایا ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. جیڑا خامد اپنی بیوی تے ہاتھ اٹھاندا ہے, مار کٹائی کردا ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت او لوگوں رفع الیدین نہیں جائے, سینے تے ہاتھ بننا نہیں جائے, پیر نہ پیر ملانا نہیں جائے. جاؤ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ساری زندگی پڑھ کے دیکھ لو, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی اندر اپنی کسی بیوی دے اگے بھی ہاتھ نہیں اٹھایا. ایتھے اینی مار کٹائی کئی گھراں چ خدا دی قسم اینی مار کٹائی. 2 دساں سنو میں پھر اگلی گل تہاڈے نال کراں. نبی پاک صلی اللہ علیہ وسلم پتہ لگا کہ کئی لوگ اپنیاں بیویاں نوں ماردے نے. آپ نے فرمایا یہ اچھے لوگاں دا کام ہے, یہ کوئی انساناں دا کام ہے جڑا کر دے ہو. نبی پاک سخت ناراض ہوئے. ایک حدیث میں پڑھی ہے, کن کھولے آ جائے, اج دے خطبے دی سب تو اہم ترین حدیث حضرت علی بیان کر دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم آ کے ایک بی بی نے دسیا میرا خامد مینوں ماردا ہے. نبی پاک نے فرمایا انہوں جا کے کہہ کہ مارنا نہیں چاہیے, ہاتھ نہیں چکنا چاہیے, کوئی نہیں کسی گل تے اختلاف ہو جاتا ہے, یہ اچھے لوگوں کا کام نہیں. انہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم کا پیغام سنایا. چند دن گزرے انہیں پھر ماریا, پھر وہ بی بی نبی علیہ السلام دے کول آئی, پھر نبی پاک نے فرمایا جا کے انہوں سمجھا. پھر چند دنوں تو بعد انہیں ماریا. غالباً تیسری یا چوتھی دفعہ جدوں بی بی نبی پاک صلی اللہ علیہ وسلم کول آئی, عورت نبی علیہ السلام دے کول آئی, تو نبی پاک صلی اللہ علیہ وسلم تکلیف ہوئی, تو نبی صلی اللہ علیہ وسلم بد دعا دے کے کہنے لگے یا اللہ اس بندے نو تو آپ ہی پھڑ لے, اللہ اس بندے نال آپ ہی نبڑ لے. چونکہ میں کچھ ذرا وظائف بیان کرنا اور مسائل بیان کرنا, اللہ دی قسم ہے مینوں کئی خواتین کئیاں بچیاں نے دسیا شیخ صاحب خامد ایڈی زور تے دور تو لیا کے تھپڑ ماردا چہرے تے, کئی منٹ اکھاں دے اگوں نیرا نہیں ختم ہوندا. اے میں تانوں آکھیا سی کہ میں دساں گا خامد کیڑا ہے تے جانور کیڑا ہے. تانوں کیڑے مولوی نے دس دیتا ہے عورتاں نوں مارنا جائز ہے؟ وہ اللہ دے بندو, اگر کوئی عورت بہت ہی بد چلن ہے اور غیرت دیاں حداں پھلانگ دی ہے, چلو اوتھے جا کے کوئی 1000 چوں ایک ایسی عورت نکل آئے تے او دے تے سختی کرنا, ہاتھ اٹھانا جائز ہے. ایدا کی مطلب ہے نمک ود پی گیا تے مار کٹائی, چھوٹیاں باتاں تے مار کٹائی. یاد رکھ لے اے مسئلہ ذرا دھیان نہ سن لے, اے جنہ پیا مارنا ہے نا, اگر اس اللہ دی بندی نے تینوں معاف نہ کیتا, رب دی قسم کل قیامت والے دن تینوں اینے تھپڑ کھانے پینے نہیں. چلو بندہ تھوڑا جہا موڈ بنا لینا ہے, خاموش ہو جاتا ہے, بستر الگ کر لینا ہے, احساس کر لینا ہے, خاموش ہو جاتا ہے, گھروں باہر ٹر جاتا ہے. یار آئے دن دی مار کٹائی. تو میں بیبیاں دی خدمت بھی گزارش کراں گا, میری گل دا غصہ نہ کریو, زیادہ یہ معاملہ ادو ہی خراب ہوتا ہے جدوں عورت اگوں زبان چلان تو باز نہ آئے. ظاہر ہے جدوں عورت نے ایک دیاں دو دیاں 4 سنانیاں نے, پھر ان اگوں گلاب دے پھول تے نہیں پیش کرنے. میرے پیارے بھائیو, وکیلاں نو نہ پاڑو, ججاں نو نہ پاڑو, عدالتاں نو نہ پاڑو. تھوڑی جی زندگی ایک دوسرے دے حقوق ادا کر کے صبر کر کے اپنا ڈنگ کٹو. اگے دارالقرار ہے, اگے دارالخلد ہے, اگے جنت الفردوس ہے. فرمایا ربنا حب لنا من ازواجنا. خدا جاندا کیسیاں عورتاں نے. باپ اپنی بیٹی نو کہندا ہے بیٹا میں تیرا ایک رشتہ ویکھیا ہے, تو میری پڑھی لکھی بیٹی ہے, اور بچہ بھی بڑا پڑھیا لکھیا دیندار ہے, تو میں اتنے تیری شادی کرنی چاہنا. تو بیٹی آندی ابو جی میں ایک چھوٹی جی گل کراں, ناراض تو نہیں ہو گے؟ جی بیٹا دسو. ابو جی
اے جڑا چاچو دا بیٹا ہے، ہاں جی اے معذور ہے، چل نہیں سکتا، جی بیٹا بالکل، تے ابو جی میں چاہنی ہاں میں بھی قربانی دے دیاں، تسی بھی قربانی دے دیو، اپنے بھائی دے مزور بوزیٹے نہ میری شادی کر دیو، اگر میں ادھے نال نکاح نہ کیتا ہو سکتا ہے ساری زندگی بیچارہ اس طرح ہی رہ جاوے، میں اپنی جوانی تے علم تے تعلیم دی قربانی پیش کرنی ہاں۔ بچی نے قربانی دیتی ہے، اللہ نے مال بھی عطا کر دیتا ہے، ہیرے جیسی رب نے اولاد بھی عطا کر دیتی ہے۔ ربنا اے بس یار اینو بہت زیادہ پڑھو، اکثر لوگ نا اولاداں والوں بڑے پریشان نے، بچیاں والوں بڑے پریشان نے، گھریلو معاملات اندر بڑے پریشان نے، اے دعا پڑھنے والا بندہ ناکام نہیں ہو سکتا۔ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما، اللہ پاک سانو متقین دا امام بنا دے، بیوی والوں اکھاں ٹھنڈیاں کر دے، بیوی کہے یا اللہ خامد والوں ٹھنڈیاں کر دے، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول عورت آئی، کہنے لگی اللہ دے نبی علیہ السلام میرا شادی دا ارادہ ہے تے مینوں کوئی تیاری کروا دیو، دسو میں کی کراں۔ اے تانوں صحیح حدیث پیا سنانا، نبی علیہ السلام نے ارشاد فرمایا اپنے خامن دی خدمت کر خدمت کر خدمت کر خدمت کر، حتیٰ کہ نبی علیہ السلام نے فرمایا او دے زخم نو زبان نال بھی چٹنا پہ جائے تے اس عمل تو بھی گریز نہ کریں۔ ایتھے کئیاں گھراں دی لڑائی ہے، ناشتہ وقت سر نہیں ملتا، کھانا وقت سر نہیں ملتا۔ ایک عورت آ کے کہنے لگی اللہ دے نبی علیہ السلام میرے کو نصیحت فرماؤ، آپ نے فرمایا شادی شدہ ہے؟ آپ کہنے لگی ہاں، آپ نے فرمایا دھیان کری تیرا خامن تیری جنت بھی ہو تے تیری جہنم بھی ہو، کل قیامت والے دن تیرے جنتی تے تیرے جہنمی ہون دا فیصلہ تیرے خامن دی خدمت تے او دی تکلیف دی بنیاد تے کیتا جانا ہی، جے پریشان کریں گی پھر ہمیشہ دی اگ کی، جے خدمت کریں گی اللہ پاک تیرے لیے اپنی جنت دے 8 دروازے کھول دے گا۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا او عورت وہی کامیاب ہے جڑی 2 کام کرے، کہڑا؟ شکر تے ذکر، شکر تے جو مل گیا شکر، مطالبہ نہیں، ضد نہیں، چوری نہیں، پیسے روپے دی چوری ہے چاہے خامن دی جیب چ ہوے، جیڑا خامد بنیادی ضرورت پوری کردا ہے، نانو نفقہ جنی و حیثیت چ دیندا ہے، او دی لاک چوں او دی پاکٹ چوں بھی پیسے اٹھانا چوری۔ کئیاں گھراں دی لڑائی طلاقاں دی وجہ، بغیر اجازت تو پیسے اٹھانا۔ باقی خامد نو بھی چاہیے چھوٹے موٹے جڑے معاملے ہون، اگر انہیں کتے کوئی صدقہ کر دیتا ہے، کوئی خیرات کر دیتی ہے، کوئی اللہ دے رستے دے، خامد نو بھی چاہیے صبر کرے، لیکن وہ دی اجازت تو بغیر چوری کرنا، وہ دی اجازت تو بغیر مال اٹھانا حرام۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء علیہ السلام فرماندے نے جیڑی عورت شکر والی ہے، ذکر والی ہے، وہ دے تے رب بھی راضی ہے، اللہ پاک انہوں اپنی جنت عطا کرے گا۔ اور آقا فرما دینے میں جہنم چ ویکھیا عورتاں دے جہنم جان دی 2 وجہ ہے، ایک خامندیاں شکر گزار نہیں تے دوسرا نبی پاک نے فرمایا گل تے لان تان کر دیاں نے۔ اے ماما نو نا آخری جملہ سن لو، اینا جملیاں تو گریز کرنا چاہیے، تیرے تے لعنت ہوے، تیرا ستیہ ناس ہوے، تیرا بیڑا گرک ہوے، تیری لت ٹوٹ جائے، استغفر، فٹے منہ تیرے تے لعنتاں۔ اینا جملیاں دا بچیاں تے بڑا گہرا اثر ہے، گھر دی زندگی تے بڑا گہرا اثر ہے۔ میں تے کہنا اج دے بچے نہیں، سب کچھ سیکھ رہے ہیں، سب کچھ سمجھ رہے ہیں، سب کچھ یاد کر رہے ہیں۔ نبی پاک نے فرمایا شکر والی ذکر والی عورت کامیاب۔ پھر اگر کوئی تواڈے کولوں بندہ مشورہ لوے نا کوئی رشتے دے بارے، ایک عورت آئی نبی علیہ السلام کو، کہنے لگی اللہ نبی علیہ السلام میں شادی کرنی ہے تے 2 بندیاں مینوں نہ نکاح دا پیغام کلیا، کہڑے؟ فرمایا ایک حضرت معاویہ تے ایک ابو جہم۔ نبی علیہ السلام نے فرمایا ایک گل ذہن چ رکھ لا، معاویہ رضی اللہ تعالیٰ انہاں کول پیسہ پوسا کوئی نہیں ہوں، تے جڑا ابو جہم ہے ضراب للنساء، عورتاں بہت زیادہ ماردا ہی، اگوں تو آپے فیصلہ کر لے۔
میرے پیارے بھائیو کسے عیب نو نہ چھپاؤ. اگر کوئی بچی چ عیب ہے بیان کرو دسو, بچے چ عیب ہے بیان کرو دسو. مینوں تسی ایماندار نہ دسو جس رشتے دی بنیاد ہی جھوٹ تے وے, جس رشتے دی بنیاد ہی غلط بیانی تے وے. فرمایا ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. ایک عورت نبی علیہ السلام دے کول آئی, کہنے لگی اللہ علیہ السلام جی میں زیادہ گلاں نہیں کردی, اے میرا خامد ہے. انہوں نے کو مار کے ہاتھ بھی توڑیا, کافی مطلب تشدد ہویا. وہ کہنے اللہ نبی السلام میں کوئی غیبت کوئی عیب بیان نہیں کردی, بس ایک چھوٹی جی گل ہے, میں انہاں دے نکاح چ نہیں رہنا چاہتی, میں خلا چاہنی ہاں تسی میرے معاملے اندر کوئی فیصلہ کرا دیو. اوتھے محدثین نے جدوں اس حدیث تے واقعے نو نقل کیتا تھلے لکھیا ہے اس عورت دا صبر ویکھو, اس عورت دا اخلاق ویکھو کہ خامن دے تشدد تے سختی دے باوجود بھی انہیں اپنے خامن تے کوئی تہمت نہیں لگائی, کوئی غلط بیانی نہیں کیتی, بلکہ جو عیب سی وہ بھی نہیں بیان کیتا کہ اللہ دے نبی جی بس میرا گزارا نہیں. تو ہن ایماندار نہ دسو ہاں جیڑی عورت بہتان لائے یا جیڑا مرد بہتان لائے, وہ اللہ دیو بندے بہتان 7 پرائے تے لائیے نا, یہ بھی گناہ ہے. تے جی آپس ایک دوسرے تے بہتان بازی کریے تے سب نالوں بڑا خطرناک گناہ ہے. تو میرے پیارے بھائیو یہ 4 دن دی زندگی ہے, انہاں چیزاں تے غور کرو, دین دی بنیاد تے رشتے کرو, اپنے گھر دے ماحول نو دیندار بناؤ. اور میں اج دے اس بیان اندر جڑی سب تو اہم ترین گل کرنی چاہنا او بھائی تہجد بھی نیکی ہے, کن کھولیا جے خلاصہ, تہجد بھی نیکی ہے, حج بھی نیکی ہے, عمرہ بھی نیکی ہے. اپنی بیوی تو ولا جانا, مار کٹائی نہ کرنا, گال گلوچ نہ دینا اور ہاتھ نہ اٹھانا, صبر کر جانا. خدا دی قسم اے بھی اعلیٰ درجے دی بے مثال نیکی ہے. جیڑا بندہ عورت دے معاملے چ صبر کردا جے نا, اللہ پاک او دی کنڈ نہیں جے لگن دیندا, کسے نہ کسے طرح اللہ پاک انہوں دوواں جہاناں دی خوشی بھی عطا کردا ہے, خزانے بھی عطا کردا ہے. اور اسی طرح جیڑی عورت اپنے خامد دے معاملے چ صبر کرے, تو میں اللہ دی توفیق دے نال بڑے ہی اختصار نال تواڈے سامنے ضروری باتاں کر دتیاں نے. ویسے تسی نہیں سوچیو, میں بھی تواڈی توجہ دلا دینا, اے جڑے میاں بیوی لڑدے نے, آئے دن تماشا لاؤندے نے, انہاں نے سوائے اپنے گھر دی بربادی دے کیتا کی ہے؟ غصہ نہ کریو اللہ دیو بندیو, اپنی خوشیاں دی آپ قاتل جے. میں تو ایک چھوٹی جی مثال دینا, بندے نے بوٹ پایا ہوگا نا, بوٹ تے سڑک تے جنے بھی کنڈے ہون, سڑک تے جنے بھی سنگریزی ہون, جنی بھی دھوپ ہوے, پیر دا نقصان ہوندا ہے. تے جے بوٹ دے وچ کنڈا ہوے تے بھاویں بندہ مل تے چلے تے بھاویں بندہ مخمل تے چلے. اے اللہ دے بندیو, گھر دا کنڈا جے آپس دے اندر مار کٹائی, آپس دے اندر لڑنا, ایک دوسرے نو ذلیل کرنا, ود چڑھ کے ایک دوسرے تے بہتان بازی کرنا, اے پھٹ پھر کدی نہیں ختم ہوندے الا ماشاء اللہ. جڑے لڑدے نے, آئے تھے نے, معاملے کردے نے, وہ پتہ نہیں سمجھدے نے اسی پتہ نہیں کیڑا کو مار کا مار لیا, ذلیل کر دے پھر دیو اپنے آپ نو. شریکہ برادری دے تماشا ویکھ دیے. بس دعا کرو اللہ تبارک و تعالی سانو گھراں دے سلوک نصیب فرمائے. اس رشتے دا دوسرا نام صبر ہے. جس بندے چ صبر نہیں, برداشت نہیں, اراض نہیں, خاموشی نہیں, اللہ دے کولوں ڈر کے جڑا بندہ فرض ادا نہیں کرتا, میں پھر کہاں گا اللہ کو ڈر کے تو اپنا فرض ادا کر, بس باقی معاملات اللہ دی سپرد کر دے. عورت نو بھی کہاں گا اللہ کو ڈر کے خدمت کر, جو تیری ذمہ داری ادا کر, باقی معاملہ رب نو دے, مصلی تے وقت گزار. جس بی بی دی زندگی چ ترجمہ قرآن نہیں, قرآن دی تفسیر نہیں, اس عورت دی زندگی چ کیویں خوشی آ سکتی ہے؟ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. اللہ پاک سانو یہ دعا کثرت اور محبت نہ پڑھن دی توفیق عطا فرمائے. تمہید تو لے کے ہن تک میں جنیاں باتاں کیتیاں نے, انہاں چیزاں تے یار غور کرو. انسان دی نماز بھی دا خشوع بھی ختم ہو جاتا ہے.
انسان دی خوشیاں ختم ہو جاندیاں نے جے بندہ آئے دن انہاں چیزاں چی جکڑیا رہے۔ اللہ تبارک و تعالی سانو گھریلو زندگی دیاں خوشیاں نصیب فرمائے، ازدواجی زندگی دیاں خوشیاں نصیب فرمائے۔ لڑائی جھگڑا بہتان بازی گالم گلوچ گریبان پکڑنا اللہ پاک انہاں چیزاں تو محفوظ فرمائے۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ جڑے بندے نحق گھر اندر مار کٹائی کردے نے، ایک تجربے دے مطابق ویکھیا گیا ہے انہاں دا انجام بڑا ہی برا نکلیا ہے، کیونکہ نبی علیہ السلام نے پتہ کی فرمایا سی، میرے صحابہ عورتاں دے معاملے چ اللہ کو ڈر جایا جی، انہاں دے معاملے چ اللہ کو ڈر جایا جی۔ یہ نبی علیہ السلام نے خصوصی طور تے ترغیب فرمائی سی۔ اللہ پاک سانوں انہاں چیزاں تے غور کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ایک مسئلہ بڑا ضروری ہے، سن لو۔ قاری صاحب دعائے استخارہ یہ کس وقت کتنی بار پڑھنی چاہیے، اور پڑھ لینے کے بعد ہمیں کیسے پتہ چلے گا کہ یہ کام ہمارے لیے بہتر ہے نہیں؟ استخارہ 2 رکعت نفل پڑھی دینے، 2 رکعت نفل، اس تو بعد سلام پھیر دئی دا۔ سلام پھیرن تو بعد جے تانوں زبانی دعا یاد ہے ٹھیک ہے، نہیں تے موبائل تو کٹ کے پڑھ لو یا کتاب پڑھ کے پڑھ لو۔ اللہم انی استخیرک بعلمک واستقدرک بقدرتک واسألک من فضلک العظیم۔ اے دعا پڑھ لو خلاص۔ یہ بھاویں تسی زوروں بعد کر لو، اثروں بعد کر لو، مغرب تو بعد کر لو، عشاء تو بعد کر لو، 10 بجے کر لو۔ آ جڑا لوکاں نے بنایا نا کہ رات نو کرنا ہے، پھر گل نہیں کرنی، پھر سو جانا ہے، اکھاں بند رکھنیاں نے، پتہ نہیں یہ نویں نبی پیدا ہو گئے نے۔ یہ صرف اللہ نے ایک مشورہ ہے، یہ مطلب دعا استخارہ میں دساں کہ جھٹکے انداز نہ گلاں سمجھو۔ اللہ جی میں کام کر لگا، مینوں عقل موت کوئی نہیں، تے ساریاں دنائیاں تہاڈے کول نے، اللہ جی یہ تو کام چنگا ہے آسانی کر دے، تو جی مالکا سمجھنا کہ اگے جا کے میں ٹھڈا پینا مینوں ہنے روک لا لو، اینی گل ہے۔ یہ اللہ اگے ایک دعا ہے، ریکویسٹ ہے۔ تو استخارہ بھاویں دن 3 واری کرو، زوروں بعد کیتا ہے، پھر 2 رکعت مغرب وار کر کے دعا پڑھ لو عشاء۔ جہاں بندہ استخارہ کرتا ہے نا 1 واری 2 واری 3 واری 10 واری کرتا رہتا ہے، انشاءاللہ اللہ انہوں اس کم اندر کسی صورت بھی ذلیل نہیں ہون دے گا، یہ کنفرم گل ہے۔ باقی کسی ویلے خواب آ جاندی، یہ بھی درست ہے گل، خواب آ جاندی ہے، خواب نہ ہوئے دل دا ملان ہو جاتا ہے، کسی ویلے وہ کام صحیح نہ ہوئے بندے دے حق اللہ انج رکاوٹ پیدا کر دینا ہے۔ استخارہ کرنے والا بندہ ناکام نہیں ہوندا۔ اور یار موٹی جی گل ہے، سیانے بندے بیٹھے ہو، کسی پڑھے لکھے دیندار اچھے بندے نہ بندہ مشورہ کرے تو کنیاں پریشانیاں تو بچ جاتا ہے۔ اچھی بولو کہ وہ رب العالمین ہے۔ تو جی بندہ انہوں کہے مالکا مینوں عقل موت کوئی نہیں، تو اللہ فرماتے ہیں میں جو حیٌ قیوم ہاں۔ اس واسطے 2 رکعتاں روٹین دیاں پڑھنیاں نے، جڑیاں پڑھ دیو، سلام پھیر کے دعا پڑھنی، موبائل تو پڑھ لو، کتاب تو پڑھ لو۔ بھائی نے دسیا امی نوں موریاں دی تکلیف ہے، دعا کرو اللہ پاک شفا عطا فرمائے۔ بھائی نے اسی طرح والدین واسطے کیا، دعا کرو اللہ شفا عطا فرمائے۔ مولانا صاحب بیٹیوں کو میراث میں حصے پر مہربانی فرما کر مفصل خطبہ ارشاد فرمائے۔ بس مفصل خطبہ یہ کہ جنہوں نے بھینوں دا حق ماریا ہے اللہ انہوں نے حق واپس کرن دی توفیق دے دے۔ یہ بھینوں دا حق نہیں جے ماریا، سور کھا رہے ہیں، سور، استغفر اللہ نہیں، خدا دی قسم سور کھا رہے ہیں۔ تو بھن نوں دے کچھ نہیں سکتا، تے جڑا ماں پیو لو گفٹ آیا یہی واپس کر دے، ظالمہ وہ تینوں مرنا بھول گیا، وہ تینوں قبر بھول گئی ہے۔ اللہ پاک نے فرمایا قرآن دیاں 5-7 آیتاں دا خلاصہ سن لو دیسی زبان چ۔ اللہ فرماندے نے وہ چھتر پھیراں گے جنہیں بھیناں دا حق ماریا کدی یاد کرے گا، اتنا دردناک عذاب دیاں گا اس میں بدو نوں، اس جاہل نوں جنہیں بھیناں دا حق ماریا کدی چک مارے گا کہ کاش میں ظلم نہ کردا۔ اس واسطے دھیاں دے حق واپس کرو، بھیناں دے حق واپس کرو۔ اے ہی بھین جی مفصل جمعہ ہے، باقی حصے کنج کہیں نے کسی ویلے انشاءاللہ پڑھا دیں گے۔ مولانا صاحب بچوں کی ہدایت کے لیے دعا کروا دیں، بہت تنگ کرتے ہیں، اللہ پاک بچیاں نو ہدایت دے۔ خود اللہ نہ چمٹے رہو انشاءاللہ۔ یاد رکھیا جے میری گل، جے خود بعمل ہو، تہجد گزار ہو، اللہ والے ہو، اللہ انشاءاللہ تہاڈی اولاد ضائع نہیں کرے گا۔ تو باقی تنگ کرتے ہیں شرارتی بچے، اللہ دی بڑی نعمت ہوندے نے جہڑیاں بچیاں بچے زیادہ شرارتاں کرتے ہیں، بہت شکر ادا کریا کرو، یہ بہت ذہین ہوندے نے، بڑے اچھے اخلاق نہ پیار نہ ہلا شری دے کے نہ بچیاں نو قائل کریا کرو۔ اللہ انہاں بچیاں نو متقین دا امام بنا دے۔ آ جڑی دعا جے نا ربنا ہب لنا، اے میری رب نے بڑی سنی ہے، اے دے آخر تے آنا اللہ سانو کنہ دا امام بنا دے۔ الحمدللہ میرا شکر آ میرے جنے سامعین انشاءاللہ متقین نے، مینوں اللہ نے شرارتیاں دا امام بنایا ہی نہیں۔
میں جتھے جلسہ کرن جانا تقریر کرن جانا اے میں ہی جاننا الحمدللہ اے مالک دا کنا فضل ہے کنا انعام ہے. بچے نے اللہ پاک نے دین دی عالم بچیاں بچے الحمدللہ میرے نالوں بہتر اللہ نے انہاں دے معاملے کر دیتے نے. بس یار دین دی نوکری کرو, اے دعا پلے بن لو. مسئلہ ہے کہ ہن میرے کو سٹائل کوئی نہیں, تانوں میں کیویں دساں کہ دعا بڑی وڈی دعا ہے. ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اللہ بیوی والوں اکھ ٹھنڈی کر دے. اللہ دھی نوں نماز پڑھدیاں ویکھاں اکھ ٹھنڈی کر دے. میرا پتر نماز پڑھے اکھ ٹھنڈی کر دے. رب دی قسم میں اکھاں دی ٹھنڈک الحمدللہ اپنی زندگی چ پائی جے. بہت بڑی دعا جے. یہ مینوں ایک اللہ دے ولی کولوں ملی سی. مینوں شروع تو بڑا شوق ہوندا سی دعاواں سکھن دا. ایک جگہ میں سفر کر کے گیا تے میں انہوں نے آکھیا جی کوئی بچیاں دے بارے دسو. ہاں اللہ والے بندے سن. وہ کہنے لگے بچیاں واسطے قرآن پاک دی اس دعا نالوں وڈی دعا ہے ہی کوئی نہیں. بیوی بچیاں واسطے, اور اگر بیوی پڑھے گی تو خامد بچیاں واسطے. بہت بڑی دعا ہے, پڑھ دے رہو.